آڈیو لیکس تحقیقات، عمران خان نے جیوڈیشل کمیشن نوں عدالت وچ چیلنج کر دتا۔ اسلام آباد، چیئرمین PTI Imran Khan نے آڈیو لیکس دی تحقیقات لئی بنن آلے جیوڈیشل کمیشن نوں سپریم کورٹ وچ چیلنج کر دتا۔ چیئرمین تحریک انصاف عمران خان نے وکیل بابر اعوان دے توسط توں سپریم کورٹ وچ درخواست دائر کیتی، جیہدے وچ وزارت قانون و انصاف تے وزارت داخلہ نوں فریق بنایا گیا۔ درخواست وچ موقف اختیار کیتا گیا ہے کہ چیف جسٹس دی اجازت توں بغیر جیوڈیشل کمیشن دی تشکیل نہیں ہو سکدی تے ایس لئی کسے جج نوں وی نامزد نہیں کیتا جا سکدا۔ درخواست وچ کہیا گیا ہے کہ سپریم کورٹ دے کسے جج دے خلاف تحقیقات یا کارروائی دا فورم صرف سپریم جیوڈیشل کونسل ہے۔ اسیں حکومت دے نک دے نیچے آڈیو ٹیپ ہوندی رہی، ایہہ وی تحقیقاتی عمل وچ شامل کیتا جائے گا۔ کس نے ایہہ آڈیو ٹیپ کیتی؟ درخواست وچ استدعا کیتی گئی ہے کہ سپریم کورٹ اپنی 1999 the judgment نوں فالو کردے ہوئے کمیشن بنان دا حکم دیوے جو آڈیو لیکس دی منصفانہ تے شفاف تحقیقات کرے، جد کہ ایس جیوڈیشل کمیشن دے قیام دے نوٹیفکیشن نوں کالعدم قرار دتا جائے۔ آڈیو لیکس تحقیقات کمیشن کسے جج دے خلاف کوئی کارروائی کر رہیا ہے، نہ کرے گا۔ اسلام آباد، آڈیو لیکس دی تحقیقات لئی قائم جیوڈیشل کمیشن نے کارروائی دا آغاز کر دتا۔ جسٹس قاضی فائز عیسیٰ دا کہنا ہے کہ کمیشن کسے جج دے خلاف کوئی کارروائی کر رہیا ہے، نہ کرے گا۔ اج اٹارنی جنرل عثمان منصور اعوان کمیشن وچ پیش ہوئے۔ سربراہ کمیشن جسٹس قاضی فائز عیسیٰ نے سوال کیتا کہ کمیشن کس قانون دے تحت تشکیل دتا گیا؟ اٹارنی جنرل نے جواب دتا کہ کمیشن انکوائری کمیشن ایکٹ 2016 دے تحت تشکیل دتا گیا۔ ایس موقع تے جیوڈیشل کمیشن نے آڈیو لیکس دی کارروائی پبلک کرن دا اعلان کر دتا۔ کمیشن دا کہنا سی کہ کوئی حساس معاملہ سامنے آیا تے ایہنوں ان کیمرا کارروائی دی درخواست دا جائزہ لیا جائے گا۔ ڈالر دی اچی اڑان جاری، مزید مہنگا ہو گیا۔ انٹر بینک تے اوپن مارکیٹ وچ روپے دے مقابلے چ امریکی ڈالر دی قدر وچ اضافے دا سلسلہ جاری ہے۔ اج انٹر بینک وچ کاروبار دے دوران ڈالر 2 روپے 18 پیسے مہنگا ہو کے 288 روپے دا ہو گیا۔ انٹر بینک وچ گزشتہ کارروائی ہفتے وچ ڈالر 285 روپے 82 پیسے تے بند ہویا سی۔ دوسری جانب اوپن مارکیٹ وچ وی ڈالر 4 روپے مہنگا ہو کے 305 روپے دا ہو گیا۔ عمران خان نوں زمان پارک دے گھر دے لگژری ٹیکس دا نوٹس جاری۔ محکمہ ایکسائز پنجاب دے مطابق عمران خان نوں 14 لکھ 40 ہزار ٹیکس ادا کرن دا نوٹس دتا گیا تے ٹیکس جمع کران دی آخری تاریخ 12 مئی سی، لیکن نوٹس اج لئی بھجوایا گیا ہے۔ محکمہ ایکسائز تے ٹیکسیشن دا کہنا ہے کہ عمران خان دا زمان پارک دا پرانا مکان گر کے نیا مکان تعمیر کیتا گیا ہے، جو ایہناں دے تے ایہناں دی چار بہناں دے نام تے۔ محکمہ ایکسائز تے ٹیکسیشن دے مطابق عمران خان نے گزشتہ ماہ ایس the record طلب کیتا گیا سی، جو ایہناں نے جمع کرایا۔ تخمینہ لان توں بعد 14 لکھ 40 ہزار روپے دا لگژری ٹیکس چالان بھجوایا گیا۔ اج لگژری ٹیکس جمع کران دی آخری تاریخ ہے۔ محکمہ ایکسائز دے مطابق عمران خان نے نوٹس وصول کر لیا ہے تے اوہ ایس توں قبل ریگولر ٹیکس جمع کراندے رہے نیں۔ ٹیکس جمع نہ کرایا گیا تے قانون دے تحت اک ہور نوٹس جاری کیتا جائے گا۔ لاہور ہائی کورٹ نے شیریں مزاری نوں رہا کرن دا حکم دے دتا۔ لاہور ہائی کورٹ راولپنڈی بینچ نے تحریک انصاف دے رہنما شیریں مزاری نوں رہا کرن دا حکم دے دتا۔ لاہور ہائی کورٹ راولپنڈی بینچ وچ شیریں مزاری دی نظربندی دے خلاف دائر درخواست تے سماعت ہوئی۔ عدالت نے شیریں مزاری نوں رہا کرن دا حکم دیندے ہوئے ہدایت کیتی ہے کہ شیریں مزاری ڈپٹی کمشنر نوں بیان حلفی دین کہ اوہ آئندہ ایسی سرگرمیاں وچ شامل نہیں ہون گیاں۔